حضرت علامہ صفوری رحمت اللہ علیہ لکھتے ہیں کہ حضرت سلیمان اللہ دے نبی دا تخت ہوا چ اڑدا جا رہا. توجہ میرے بل بھائی. اچانک سمندر تو گزرے تے آپ نے دیکھا کہ سمندر چ عجیب جیاں لہراں پیاں اٹھ دیاں. اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے ہوا نو حکم دیتا کہ میرا تخت زمین تے اتار. سمندر دے کنارے آپ دا تخت اتریا. آپ دی کو عادت مبارکہ سی کہ ہوا چ اڑ دے آپ جدو زمین تے کو عجیب کام ویکھ دے تے زمین تے اتر آ دے. اعلی حضرت فاضل بریلوی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ ایک دن حضرت سلیمان علیہ السلام دا تخت ہوا چ اڑدا جا رہا تے آپ نے فرمایا تخت زمین تے اتارو. اترے تے اپنے جوڑے اپنے نالین اپنی جتی مبارک تخت تے اتار کے تے پیدل ٹر پے. امت نے عرض کی تھی نبی اللہ پیدل کیوں پہ ٹر دیو؟ ہوا نو حکم دیو سفر کرا دے وے. فرمایا اے مٹی وچوں مینوں محمد دی خوشبو پئی آندی ہے. مینوں انج لگدا جویں ایتھے کدے محمد عربی دا مدینہ بنے گا. فرمایا میں اج رب دا نبی ہو کے ایتھے جتی اتار کے پیدل ٹر کے آن والیاں امتاں نو محمد دے مدینے دا ادب دس کے چلے آواں. اج حکم فرمایا کہ اترو. جدو آپ تخت سمندر دے کنارے اتریا تے اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام نے اپنی لشکر وال چھاتی ماری تے جنات دے سردار نو حکم فرمایا کہ سمندر چ چھلانگ لگا تے ویکھ کے آ کے لہراں کتھوں پیاں اٹھ دیاں نے. جنات دے سردار نے چھلانگ لگائی تے آ کے عرض کیتی نبی اللہ میں ویکھ کے آیا کہ جتھوں یہ لہراں پیاں اٹھ دیاں نے اوتھے جان دی میری ضرورت ہی نہیں. میں نہیں اتنی گہرائی چ جا سکتا. اللہ دے نبی سلیمان علیہ السلام نے دوبارہ اپنے لشکر وال ویکھیا تے آسے بن برخیا حضرت سلیمان علیہ السلام دی امت دا ولی اسم آدم دا عامل حضرت آسے بن برخیا وال ویکھے فرما آسو چھلانگ مار. اگو کیتے نوجوانوں تے قرب و جوار تو آن والے ہو. انہیں اے نہیں عرض کی تھی نبی اللہ جتھے جنہ دا سردار ڈب چلیا سی میں انسان ہو کے اتھے کیویں جاواں. پر انہیں آکھیا انہیں مرشد دا حکم ہے نا. نہیں بول دے تسی سبحان اللہ. میں بھی اردو چ لیکچر دے کے ٹر جاواں سوکھا کام ہوندا ہے یہ اکھ ہوتے تے جے تساں واقع تقریر سنی ہے پھر اچا سبحان اللہ بولو مدینے آواز جاوے. اللہ دے نبی نے اے نہیں عرض کی تھی کہ نبی اللہ میں کدھر ڈوب کے نہ مر جاواں. یار آ دریائے جہلم کشتی پہ پار کرے. شاہ جی کشتی چے 3 بابے بیٹھے. ایک بابا کون ہے؟ تاجدار چورہ شریف پر صغیر دیاں 72 گدیاں دا پیر حضور بابا جی سرکار حضور خواجہ خواجگاں امام نقشبندیاں حضرت بابا جی پیر سید فقیر محمد شاہ گیلانی چراہی تاجدار چورہ شریف میرے سائیں لجپال نال کشتی چک دوسرا بابا گجرات باوری شریف دا تاجدار آپ دے خلیفہ حضرت خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے اور تیسرا آپ دا خادم دا نام سی حافظ مہردین اکھاں تو نبینا سی. جدو کشتی دریائے جہلم دے درمیان چ گئی نا تے حافظ مہردین کہندا بابا جی یہ دریا کنا کو ڈونگا ہوندا ہے. تے بابا جی حضور فرماتے ہیں حافظہ آپ ہی چھال مار کے دیکھ لائے. انہیں آؤ ویکھیا نہ تاؤ ویکھیا تے انہیں چھلانگ لگا دیتی. حضرت خواجہ غلام محی الدین صاحب باوری شریف والے رون لگ پہ. تے بابا جی تاجدار چورہ شریف فرماتے ہیں تو کیا رونا ہے؟ عرض کی تھی حضور او اکھاں تو نبینا ہے تیرنا نو آؤندہ کوئی نہیں. تے تو ہاڑے آنکھیں لاکھے انہیں چھال مار دی تھی ڈوب کے مر جائے گا. کہ بابا جی تاجدار چورہ شریف فرماتے ہیں جدے آنکھیں چھال ماری انہیں کو ڈبن دینا انہیں کو ڈبن دینا جدے آنکھیں چھال ماری. گرامی قدر حضرات جد کشتی کنارے لگی تے حافظ مہردین سکم سکا کنارے کھلوتا. خواجہ غلام محی الدین صاحب باولی شریف والے فرمان لگے ہو حافظہ او تینوں تے تیرنا نہیں ہوندا تے تیرا تے لوں بھی گلا نہیں ہویا. حافظ مہردین بول کے کہنے لگا عملہ والے لنگ پار گئے عملہ والے لنگ پار گئے بے عملے غو دیکھا دے غلام
فریدا او ڈبن نہیں دین دے ہوندے کامل پیر جناں دے ہوندے کامل پیر جناں دے او نہیں ڈبن دے دے یہ اجازت ہوئے تے گل سنا دے وہاں تھوڑا جا حولا بولو بار آواز نہیں جانی چاہیے دے تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کو شہید نہ ہو جائے میرے تو قبل تو ساڑھے سیال کوڑ دی زینت حضرت علامہ سلیمان مصباحی صاحب دا اتنا حسین خطاب ضرور یقیناً خطاب دا حسین خطاب آپ نے سماعت کیتا ہوئے گا اور آپ نے الحمدللہ میں نے پتہ نوجوانہ دیئے بیٹریاں بھی چارج کر کے گئے ہوں گے میں تو انہوں ہولے ہولے عظمت والدین وال لے کے جانا ہے میں چاہنا کہ جوڑی بیٹری چارج ہوئی انہوں میں مزید چارج کر کے جاواں تاکہ سال پورا گزارا ہو جاوے گرامی قدر حضرات ان غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر ایک دن میرے نبی صلی اللہ علیہ وسلم مکہ دی گلی چ بڑھ صاحب آ رہے ادھر ابو جال دا پتر اکرمہ جا رہا جامع المعجزات چاہتا کہ اکرمہ دی نگاہ اٹھی تے مصطفیٰ دے چہرے تے پہ گئی ایدی تے نگاہ مصطفیٰ دے چہرے تے پہ پر ادھر کملی والد نگاہ اٹھی تے اکرمہ دے چہرے تے پہ گئی تے جدے چہرے تے پہ جے میرے نبی دی نگاہ ایڈیاں سونیاں یار دیاں اکھیاں نے اور جی میں پر کے سرائیاں رکھیاں نے اور میرے نبی دی نگاہ جدو اکرمہ دے چہرے تے پئی نا نوجوانو اکرمہ دے دل دی دنیا بدل گئی رونتا جاندا نالے مکہ دی گلی چ دوڑدا جاندا ہے لوگ کہندے نے اکرمہ ٹھہر جا کیوں پھر دوڑنا ہے کہن لگایا پا جاندی واری کہہ گیا سی پترا مرنو مر جائیں کدھر محمدی نظر نہ پہ جائے اج میرے تے محمدی نظر پہ گئی ہے دوڑیا دوڑیا اپنے بت خانے آیا اپنے بت دے قدم پھڑ کے کہن لگا میرے ربا مینوں بچاؤ لے اج میرے تے محمدی نظر پہ گئی ہے کملی والے دا نام سنیا بت زمین تے ڈگیا بت دے دو ٹکڑے ہو گئے بت وچ آواز آئی ہن کون بچاوے ہن تا محمدی نظر پہ گئی ہے نوجوانوں بت خانے چ روندا نکلیا دریا دے کنارے آ کے مڑ کے کہنے لگا محمد مر جاواں گا میں تیرا کلمہ نہیں پڑھنا انہیں دریا وچ چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں دوسری باری چھلانگ لگائی دریا دیاں لہراں چکے باہر سٹیا انہیں تیسری باری چھلانگ ماری دریا دیاں لہراں چکے باہر سٹیا دریا بلبے کے کہن لگا مینوں ماردا کیوں نہیں لہراں چ آواز آئی تینوں کون مارے تیرے تے محمدی نظر پہ گئی ہے تے جنہ تے محمدی نظر پہ جائے او تے مرد ہی نہیں قبراں چ وی جوندے ہی رہندے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری مردے نے جنہ تے محمدی نگاہ پہ جائے غلام فریدہ ڈبن نہیں دیندے ہوندے کامل پیر جنہ دے گرامی قدر حضرات نہیں ڈبن دیندے نہ دنیا بچ نہ قبر تے نہ حشر بات دور نکل جائے گی جی میں سپینڈے پہ گیا حضرت سلیمان علیہ السلام نے اپنے وزیر آصف بن برخیہ نے اشارہ ابرو کی تے فرمائے چھلانگ مار آصف نے چھلانگ ماری تے بڑی دیر دے بعد باہر نکل کے عرض کی تھی نبی اللہ میں سمندر دیاں تیواں چویخ کے آیا ایک سفید رنگ دے موتی دا محل بنے علامہ عبدالرحمن ملا سفوری نے لکھیا محدث ابن جوزی نے البر وسیلہ چ لکھیا کہ آصف بن برخیہ کہنے لگا لجپال میں ویکھیا ایک کوئی موتی دا محل ہے تے اے لہراں اس محل چوں پئیاں نکل دیا نے فرمایا جنات نو نال لے جا تے او محل باہر نکال کے لے کے آ آصف بن برخیہ جنات نو نال لے کے گئے تے موتی دا محل جدو سمندر دیاں تیواں چوں نکال کے باہر لے آندا اللہ دے نبی حضرت سلیمان علیہ السلام ویکھیا بڑا خوبصورت محل عرض کی تھی یا اللہ اے محل ذرا کھول میں تیری قدرت دا کو نظارہ کراں میری ملت دے نوجوانوں جدو محل دے دو ٹکڑے ہو گئے ورسا بھی کھول جدو محل دے دو ٹکڑے ہوئے نا تے حضرت سلیمان علیہ السلام فرماتے نے میں اندر جا کے ویکھیا تے کہ بڑا سونا جا نوجوان اکھیاں بند
تے اللہ دا ذکر تے یاد الہی پیا کرے. سلیمان علیہ السلام بڑے حیران ہو کے فرماتے رہے السلام علیکم. انہیں آنکھ کھول کے نبی دا چہرہ ویکھیا کہنے لگا وعلیکم السلام. حضرت سلیمان فرمان لگے کون ہے؟ کہنے لگا حضور میں اللہ دے نبی حضرت ابراہیم علیہ السلام دے دور دا نوجوان ہاں. سلیمان علیہ السلام فرماتے نے میں حساب کر کے ویکھیا تے اور نوجوان دی عمر تقریباً 2000 سال بن سی سی. حضرت سلیمان علیہ السلام دے قریب بیٹھ کے تے فرمان لگے ایتھے موتی دے محل چ کی پیا کرنا ہے؟ کہنے لگا نبی اللہ میں اللہ دی یاد ایتھے ہی کرنا. آپ نے فرمایا سے مقام تے مرتبے کتھوں لے؟ سمندر دیاں تہاں چ وسنا ہے, موتی دے محل چ وسنا ہے. یہ مقام تے مرتبے کتھوں لے نہیں؟ نوجوان نے عرض کی تھی نبی اللہ جدو میری ماں دا آخری ویلا آیا ہو, میری ماں کہنے لگی وے پتر آیا جا جاندی وار ذرا ماں دے سینے لگ جاؤ. نوجوان نے عرض کی تھی من ماں دے سینے تے لیٹ گیا. میری اماں نے سینے لگا کے عرض کی تھی یا اللہ میرے پتر نے میریاں بڑیاں خدمتاں کیتیاں نے, اج میں ٹر چلی ہاں. عرض کر دی یا اللہ میں دعا کرنی ہاں میرے پتر نو تو دکھنا دیویں, میرے پتر نو اپنی عبادت دی توفیق دینی آؤ, میرا پتر گناہوں دے قریب بھی نہ ہو جاوے, میرے بعد نو اپنی عبادت دیاں توفیقاں دیتی رکھنی آنی. عرض کی تھی نبی اللہ ماں دے سینے تے لیٹے آؤ. میری ماں نے دعا کی تھی, میری ماں دی روح پرواز کر گئی. لوگوں مرنا سارے آنے میں دعا کریا کرو کسے دی ماں نہ مرے, کسے دا باپ نہ مر جائے. عارف کھڑی رحمت اللہ علیہ میاں صاحب جدو اینا بل گئے تے میاں صاحب فرما دینے ماں مرے دے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا تے باپ مرے محمد بخشا تے مک جاندہ جے میں لاؤ. عرض کی تھی نبی اللہ میری ماں نے دعا کی تھی ماں ٹر گئی. عرض کی تھی سونے میں اپنے ابو دیاں خدمتاں کردہ رہے آؤ. جڑے پہلے میرے باپ دایا خدی بیلا آیا, ابو نے بھی اکھیا پتر آیا جا جاندی وار تیری ماں نے بھی دعا دیتی سی, آجا میں بھی جاندی واری دینے کو دعا دینی ہے. سونیا میں اپنے باپ دے سینے تے لیٹ گیا. ابو نے عرض کی تھی اللہ یہ دی ماں بھی راضی گئی ہے, میں بھی بڑا راضی چلے آؤ. میں جاندی واری دعا دینا, یہ دی ماں نے نو عبادت دی دعا دیتی سی, میں دعا دینا یا اللہ میرے پتر نو یوتھے عبادت دی توفیق دینی آؤ جتھے شیطان دی پہنچ بھی نہ جا سکیں. عرض کی تھی سونے ابو نے دعا کی تھی, ابو دی بھی روح پرواز کر گئی. میاں صاحب فرما دینے اے صدا نہ باقی بل بل بولنے اے صدا نہ باغ بہاراں صدا نہ ماں پہ حسن جوانی اے صدا نہ صحبت یاراں. میاں صاحب رحمت اللہ علیہ فرما دینے اے باغاں دے وچ ہریل توتا اے پھر دا ڈالی ڈالی جنہ باغاں دے مر جن مالی پھر رب انہاں دا والی. عرض کی تھی نبی اللہ میری ماں بھی ٹر گئی باپ بھی ٹر گیا. میں ایک دن سمندر دی سیر پیا کردا ساں, اے موتی دا محل وے کے میں اندر چلا گیا. او دن گیا اج دا دیہڑا آیا, مینوں نہیں پتا میں زمین تے وسنا کہ میں آسمان تے وسنا. اللہ دے نبی سلیمان فرمان لگے بچیا اللہ نے تیری دعا نو قبول کر لیا, تیرے ماپیاں دیاں دعاواں بھی قبول ہو گئیاں. اللہ نے تینوں سمندر دیوں نہ تیواں چی عبادت دی توفیق دیتی ہے.
جتھے جنہ دا سردار بھی نہیں جا سکدا فرمایا دس کھاندا کی ہے پیندا کی ہے عرض کردا نبی اللہ جد بھوک لگ دی ہے ایک بے لگ دی دے نال پھل لگدا ہے او پھل کنا کائنات دی ہر چیز دا لطف آ جاندا ہے جد پیاس لگ دی ایک نہر چل دی ہے پانی پینا دودھ شہد مزہ آ جاندا ہے اللہ دے نبی سلیمان نے انہوں پھڑ کے سینے نہ لایا فرما دینے سمندر دیاں داماں وسن دس تینوں کدے گوتا نہیں لگیا تیرے سر تے کدے پانی نہیں چڑھیا ہاتھ جوڑ کے کہن لگا رب دے نبی سونے آپ ہی کہن دیو میرے ماں پیاں دیاں دعاواں قبول ہویاں نے تے جتھے ماں پیاں دیاں دعاواں آ جان اتھے چڑھے پانی بھی لتھ جاندے نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری دعاواں ماپیاں دیا جا جان اتھے تے چڑھے پانی لتھ جاندے رب کعبہ دی قسم چڑھے پانی اتھے لتھ جاندے جتھے ماپیاں دیا دعاواں جا جان توجہ ہے جی گرامی قدر حضرات کو باپ دی عظمت پوچھے میرے نبی کو لو ماں دے قدمہ تھلے جنت اے بھی میرے نبی دا فرمان ہے کتنی مبارک ہستی یہ ماں گرمیاں دی دوپہر ویلے بچہ ستا ہوئے نا تے ماں اپنا پھٹیا جو دوپٹہ بچے تے دے دے تے بچے نو انج لگدا جی میں خدا دیاں رحمتاں چھاں کر دیتی ہے پر باپ بھی ایسی شفیق ہستی سید عالم دے غلاموں میرے نبی نے فرمایا جنت جڑی ماں دے قدمہ تھلے میں نا اس جنت دے 8 دروازے نے میرے نبی فرما کسے جنت دا مین گیٹ ویکھنا ابو بان کے گل نہیں سننی ابو دا پتر بان کے گل سننی اپنے ابو دا پتر بان کے گل سننی پھر ادب آوے گا میرے نبی فرما کسے جنت دا مین گیٹ ویکھنا جی کملی والے فرمایا باپ جنت دا مین گیٹ ہے امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد اندر جڑی احادیث لکھی ہیں میں ایک دو حدیث پاک دا مفہوم عرض کر کے گزر جاواں آگے فرما باپ جنت دا مین دروازہ ہے میرے نبی نے فرما پاویں انہوں ضائع کر دے تے پاویں رکھ لائے یعنی جب ماں دے قدمہ والی جنت چ جانا ہی تے ابو والے بوے دا خیال رکھے یقین کریا جے ماں دے قدمہ تھلے جنت وہ کتنی عظیم ہستی ہے ماں جی دے قدمہ تھلے جنت ہوئے مگر کدے غور کیتا جے ساڑی امی ساری زندگی کپڑے ساڑے باپ دے دھوے روٹی ہوئے جتی باپ دی پالش کرے تے یار جیڑی مائی دے قدمہ تھلے جنت ہے وہ جدیاں روٹیاں پکان دی وہ بابے دی کنی کشان ہوئے گی وہ باپ دی کنی کشان ہوئے گی الف لام میم دی الف دی چوٹی تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھ لو اللہ نے قرآن چ ماں دیاں شانہ تے بڑیاں بیان کی تھی مگر رب نے قرآن چ ماں دی کدھر قسم نہیں اٹھائی پر جدو آئی نا چٹی داڑی والے بابے دی واری تے اللہ نے قرآن چ فرمایا ووالدین وما ولد اللہ فرماتا میں نو قسم باپ دی عرض کی تھی لم یلد ولم یولد تو تے کہنا میرا ابو کوئی نہیں تے قسمہ کیوں چکنا اللہ فرماتا میرا باپ تے کوئی نہیں پر میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا اس چٹی داڑی والے بابے دا حیا کریے دا رب بھی حیا کر دائی سبحان اللہ اور رب جی دا باپ کوئی نہیں اور رب باپ دی قسم چک دے اللہ فرماتا سارا جگ میریاں قسمہ چک دے تے رب باپ دی قسم اٹھا کے دسنا چاہتا ہے کہ باپ دی عظمت شان کی نوجوانوں آج نوجوان اکھی اکڑ کے باپ والے بیک دے شاہ جی آج ماما روندیاں تے باپ کر لاؤں دے میں توڑی گل نہیں کر رہا میں انہاں نوجوانہ دی گل کرنا جنہ دیاں وڈیریاں ماما تے وڈیرے جب باپ میرے کو لا کے رو کے کہندے نے آسی صاحب کوئی تعویذ لکھ دیو میرا پتر میں نو بلہندہ نہیں ادھی رات ملے جب پتر گھر آوے نا تے ابو پوچھے نا کتھوں آئے تے آج دے پتر انجو گھوری پا کے باپ والے ویکھ دینے کہ باپ بیچارہ اگلی رات تو پوچھ دے نہیں کتھوں آئے ہیں اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے ماں روندیاں تے باپ کو لان دے
तुसां सारी जिंदगी वेख्या कि मैं हुण तक जितनी जिंदगी गुजारी मेरे करीम दे जोड़ियां दा सदका सड़कां ते गुजर गई सरकार दे जिक्र लई मिंबर रसूल ते बैठा मैनू कसम मिंबर वाले रसूल दी रात दे को 2:30 या 3 बजे दा टाइम सी मैं पता नहीं किस शहर चो पाकिस्तान दे किस शहर चो वापस आया तकरीर करके सर्दियां दी धुंदां दी रात चिट्टी दाड़ी वाला बाबा मैं सड़क ते खलोता कल्ला ही वेख्या मैं ड्राइवर नूं आख्या गड्डी रोक के मैं वो बाबे नूं पुछया मैं आख्या बाबा जी सर्दी बड़ी है धुंध बड़ी है ते रात में इस वेले सड़क ते कल्ले खलोते हो खैरियत है ते बाबा जी मैनू कह लगे हाफिज जी वो मुंडा अज काम तो नहीं ना आया अजे काम तो नहीं आया ओवर टाइम लाना सी ते अजे आया नहीं ते मैं आके सड़क ते खलो गया किथे गलियां च कल्ला आवेगा मैं सड़क ते जाके खलो गया कि उन्होंने मैं नाल लै जावांगा जेड़े बाप ने अखियां कड़ के वेख लेंदे हो ना यार तुसी घर ना ना वो तो सब बाप नूं तुहाडे बाद सर्दियां दी ठंडी रात च गर्म बिस्तर च नींद ते नहीं आती आओ सऊदी अरब में जाके 15वीं मंजिल ते जाके गर्मी में बाबा दिहाड़ी लगांदा क्यों पाकिस्तान मेरा पुत्र सुख दी नींद नाल एसी वाली हवा च ठंडी हवा च सौ जाए मेरा पुत्र जदों किताब पढ़े तो ठंडे कमरे च बैठ के पढ़े बाप जड़ा सारी जिंदगी अपने पुत्र दे वास्ते अपनी जिंदगी गुजार देंदा जवानों कौन है दिवाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जदों बाप दी अदमत बयान कीतियां इस साल हाजी हज करके आवणगे ना ते सियालकोट एयरपोर्ट ते खलो जाओ जड़ा हाजी आवे उन्हें पूछो हाजी साहब वो सर्टिफिकेट विखाओ जड़ा सऊदी अरब वाले दिता कि जाओ हाजी साहब हज कबूल है हाजी साहब कहेंगे कोई सर्टिफिकेट नहीं हज कर आया कबूल कि नहीं ये रब नूं पता है पर कौन है दिवाली ने फरमाया काबे गया हज मैं तेरे को गारंटी नहीं कबूल है कि नहीं फरमाया आजा मुहम्मद तो गारंटी ला ले इत्थे सुभान अल्लाह कहनी बनदी जे मेरे नबी फरमाया गारंटी ला ले फरमाया सवेरे उठ के अपने बाप दा चेहरा देख के मुस्कुराया कर ए नहीं फरमाया कि अबू दे कदम दबा ये भी नहीं फरमाया अबू दा हाल पूछ ये भी नहीं फरमाया कि अबू दी जेब च पैसे नहीं मेरे नबी फरमाया बस जेड़ा नौजवान सुबह उठ के अपने अबू दा चेहरा वेख के मुस्कुरा देवे अबू नूं वेख के मथे तीउड़ी ना पावे हजूर ने फरमाया बस मुस्कुरा देवे रब दे नामे अमाल च एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिख देंदा है इत्थे सुभान अल्लाह आखिया जदा इधरों आवाज आई कमली वाले जेड़ा रोज अबू नूं 2 बारी वेखे मेरे आका फरमाया 2 हजां दा सवाब इधरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा रोज अबू नूं 3 बारी वेखे मेरे नबी फरमाया 3 हजां दा सवाब और बाहरों आवाज आई या रसूल अल्लाह जेड़ा अबू नूं रोज 4 बारी वेखे मेरे सरकार ने हाथ हिला के फरमाया इशारा करके फरमाया केड़ी 3 ते 4 दी गिनती च पै गए हो मेरे रब दे घर को घट है फरमा रोज अबू नूं 100 बारी वेख्या कर रब 100 हज दे सवाब अता करेगा रोज अबू नूं 100 बारी वेख अज पुछो इन्हां पुत्तरां कोलों जिन्हां नूं सारा जग ते नजर ही आउंदा पर अबू नजर ही नहीं आउंदे अज उन्हां पुत्तरां कोलों पुछो ना ईद गुजरी सारा जग खुशियां मनांदा हुंदा है ते जिन्हां दे टुर जांदे ना वो कब्रिस्तान जाके वेख्या जे चक्कर लगाया जे कोई मां दी ते कोई बाप दी कब्र ते बैठ के रोंदा हुंदा है जग खुशियां मनांदा मापियां दी कब्रां ते बैठ के रोंदे होंदे जिंदगी च खुशी आ जाए तो याद फिर वही आउंदे ने वो जिंदगी च दुख आ जाए तो याद फिर भी मापे ही आउंदे ने वो जाके मापियां दी कब्रां ते रोंदे होंदे उन्हां नूं पुछो मापियां दी कदर की है पुछो अज उन्हां औलादां कोल जिन्हां दे सिरां तो बाप दा साया टुर गया चंद दिन पहले मैं एक मेरे नौजवान साथी दे अबू फौत हो गए मैं फातिहा पढ़न गया ते रोके कहने लगा आसी साहब अल्लाह दी कसम इंज लगदा जिवें आसमान तो इलावा मेरे सिर ते साया ही कोई नहीं रहा कहने लगा मेरे मशवरे मुक गए मैं किदे नाल मशवरे करा बाप टुर जाए मशवरे खत्म हो जांदे किदे नाल इंसान मशवरे करे कायनात दे अंदर एडा मुखलिस है ही नहीं जिन्ना तेरा बाप तेरे नाल मुखलिस है आरफे कड़ी रहमतुल्लाह अलैह फरमाते ने टुर गए ने दिलदार दिला दे बदनू चुके मुहारा उजड़ी बस्ती नजरी
آوے کنڈ دتی جدی آرام اتنے پڑھے لکھے نوجوانوں دا اجتماع ہے کوئی نوجوان اٹھ کے دعویٰ نہیں کر سکتا کہ اسی سا میرا اللہ میرے تے راضی ہے کیونکہ کوئی پیمانہ نہیں جدنا تول کے دسی ہے جدنا آپ کے دسی ہے رب راضی ہے کہ ناراض ہے پر میرے نبی نے ایک طریقہ عطا فرمایا جے بیکھنا ہوئے رب راضی ہے کہ ناراض ہے میرے آقا نے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھیا کر کہ ابو راضی ہے سمجھی خدا راضی باپ راضی تے سمجھی خدا راضی میرے آقا فرمایا رضا الرب فی رضا الوالد فرمایا باپ دی رضا چو خدا دی رضا ہے تے باپ دی ناراضگی چو خدا دی ناراضگی ہے اپنے اپنے گرے بانا ایک باری جھاتی پا کے دیکھ لو ابو راضی ہے کہ ناراض ہے صرف تقریر سن کے نعرے مار کے سبحان اللہ کہہ کے لنگر کھا کے نہیں جانا کچھ لے کے جانا ہے ایک باری گرے بان سے جھاتی پا کے دیکھ لو کدھر ابو ناراض تھے نہیں حضرت ابن عباس فرماتے ہیں جدی وجہ تو ماں یا باپ دی آنکھ چ اتھرو آ جائے اوہی ماں پیاں دا گستاخ آئی ماں پیاں دی بے ادبی ہے کہ جدی وجہ تو دے ماں پیاں دی آنکھ چ اتھرو آ جائے اپنے گیرے بانا چ جھاتی پاؤ کدھرے میری وجہ تو میری امی رات نو روندی تے نہیں کدھرے میرے ابو دی اکھ چ میری وجہ تو اتھرو تے نہیں آ جاندے میری ملت نوجوانوں باپ ایسی کائنات دی عظیم ہستی اعلیٰ حضرت فرما دینے کہ پتر تے باپ کٹھے پہ سفر کر دے سن اچانک جنگلے چ باپ دی طبیعت خراب ہوگی تے باپ دا وصال ہو گیا کلیاں پتر نے جنگلے چ رو رو کے تے باپ دی قبر بنائی اعلیٰ حضرت فرما دینے کہ جدو باپ دی قبر بنا کے نوجوان چلا گیا نا اپنے سفر دے کئی سال دے بعد دوبارہ واپس گزریا تے اسے جنگل چ گزر ہویا تے انہوں خیال آیا اس جنگل چ میں ابو دی قبر بنا کے گیا سا انہیں ایسرا کر کے تے جنگل وال بیکھیا تے ابو نے سلام کر کے گزر گیا اعلیٰ حضرت فرما دینے پچھو باپ دی قبر چو آواز آئی پترا منو ملن تو بغیر ہی ٹر چلے تے باپ دی قبر چو آواز آئی پترا کدے تو قبر چوندو تے میں باہر ہوندا نا تے میں تینوں ملن تو باج کدے نہ جاندا تے پترا ایک بار آ کے میری قبر تے منو مل کے تے جا نوجوان آدھی سے باغ دے اندر ملک شام دے اندر ایک نوجوان بیٹھا ہے اچانک کو دیکھنا چاہوا دے مدینے کا نبی آیا لگا دیکھنا چاہوا دے آئی کہنا والے نے آکھے عظیم نبی آیا ہے جدے تے راضی ہو جے رب راضی ہو جاندا ہے جدے تے راضی ہو جے رب راضی ہو جاندا ہے میں ایدہ ترجمہ جو کرنا ہے نا اگر کوئی اپنا چاہتا ہے اگر کوئی اپنا بھلا چاہتا ہے اسے چاہے جس کو خدا چاہتا ہے اور خدا کی رضا چاہتے ہیں تو عالم خدا مصطفیٰ کی رضا چاہتا ہے اور نوجوان خیال آیا کہ میں نمازاں پڑھ کے رب راضی کراں او تے بے نیاز ہے اور میرے تے راضی نہ ہوئے کہ میں حج تے زکاة نہ راضی کراں او بے نیاز قبول ہی نہ کرے ان خیال آیا چل مدینے چلنے آؤ جا کے او دا ماہی راضی کرنے آؤ اور رب آپ ہی راضی ہو جائے گا او نوجوان ملک شام تو ٹریا مدینے والے آ رہے آؤ نالے روندہ نالے کہندے ربا انہیں گسا دے دے ایک بار تیرا یار بے خیام آؤ نوجوانوں جڑے ویلے مدینہ طیبہ آیا آکے مدینے دیاں دیواراں چمدائے مدینے دی مٹی چم کے سینے دے نال لانگائی ٹریا مسجد نبی دے باہر آیا تے کہن لگا السلام علیکہ یا محمد کہن لگا محمد سلام ہوئے نبی کریم نے اشارہ کر کے قریب بلایا کہن لگا جلدی کرو منو رب دے نبی نال ملا دیو فرمایا میں ہی اللہ دا آخری نبی آؤ قدمہ دے ہاتھ رکھ کے کہن لگا سنیا
سن کے آیا تو راضی ہو جے رب راضی ہو جاندا ہے میں ملک شام سے آیا میں تینوں راضی کرنے آیا تیرے نبی نے فرمایا تھوڑی دیر